اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ نین میرے یار دے، ہائے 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 نین کیسے ہیں یار دے، ہائے نین کیسے ہیں یار دے، ہائے نین میرے یار دے، ہائے نین کیسے ہیں یار دے، ہائے نین میرے یار دے۔ مینو سوز چوں نہ کڈو کدی، حیات انج لگ جاوے جی، مینو سوز چوں نہ کڈو کدی، حیات انج لگ جاوے جی، مینو سوز چوں نہ کڈو کدی، حیات انج لگ جاوے جی، حیات انج لگ جاوے جی۔ سونی چرچے تاڑی سکھا دینے، سونی چرچے تاڑی سکھا دینے، سونی سونے چرچے تاڑی سکھا دینے، سونے چرچے تاڑی سکھا دینے، سونے چرچے تاڑی سکھا دینے، ہائے نین میرے یار دے، ہائے نین میں قوالی کیسے۔ کے کو پسند نہیں کرتا، کیوں آقا جی پسند نہیں کرتے ہیں، آقا جی پسند نہیں کرتے، لیکن مجبور ہوتا ہوں قوالوں کے کوئی لفظ سنوں تو پھر وہ سوالی سننی پڑتی ہے۔ سبحان اللہ، کیسے کیسے لفظ قوال۔ نین میرے یار دے، ہائے نین کیسے یار دے، ہائے نین تیرے یار دے، ہائے نین تیرے یار دے، ہائے نین تیرے یار دے، ہائے
جیڑا تاہے عشق دا سینے وچ رہے پر جیدہ ہے کمال بس جیڑا تاہے عشق دا سینے وچ رہے پر جیدہ ہے کمال بس جیڑا تاہے عشق دا سینے وچ جیڑا تاہے عشق تا کا لفظ بڑا جس کو لگ جائے اللہ دی قسم خدا کرے سب کو لگ جائے پھر مزے لوٹو خدا کی قسم ہاں نبی کے کرم کے تقاضے کیسے چلتے ہیں رہے بر جیدہ ہے کمال بس جیڑا تاہے عشق دا سینے وچ رہے بر جیدہ ہے کمال بس جیڑا تاہے عشق دا سینے وچ جیڑا تاہے عشق دا سینے وچ شالا بد دی جاوے تپش صدا شالا بد دی جاوے تپش صدا شالا بد دی جاوے تپش صدا ہائے نین میرے یار دے ہائے نین میرے یار دے ہائے نین کیسے یار دے ہائے نین میرے یار دے ہائے نین کیسے یار دے کدی آوے نا دل تے فضا رہے بر جی دے او تسلی ہن کدی آوے نا دل تے فضا رہے بر جی دے او تسلی ہن رہے بر جی دے او تسلی ہن روی آسینے نا دے سائے وچ روی آسینے نا دے سائے وچ روی آسینے نا دے سائے وچ ہائے نین میرے یار دے ہائے نین میرے یار دے ہائے نین کیسے یار دے اس تادا سوز میرا لائے ہر رنگنوں کھاتے وقت رائے اس تادا سوز میرا لائے ہر رنگنوں کھاتے وقت رائے ہر رنگنوں کھاتے وقت رائے لگدا اے اکھیاں دے نال جی لگدا اے اکھیاں دے نال جی ہائے نین میرے یار دے ہائے نین میرے یار دے ہائے نین کیسے